زیارت ہو گئی ہے ملاقات حبیب سادی عید ملا کوئی محروم نہ رہے ملاقات حبیب ملاقات حبیب شادی عید ہو گئی ساڈا حج اکبری تیری دید اے ساڈا حج اکبری تیری اے ساڈا حج اکبری تیری تیرا اچا نام نال نہیں پریچھاواں تیرا اچا نام نال نہیں پریچھاواں تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تیریاں تک کے اداواں وما ارسلناک الا رحمۃ للعالمین تیریاں تیریاں اداواں تک کے تیریاں اداواں تیریاں تک کے اداواں میں اے تیریاں والضحیٰ واللیل اذا سجا تیریاں اے تیریاں تک کے میں ماداغل بسر تیریاں میرے نبی عظمت قرآن کی بیان کردہ پیا تیریاں تک کے اداواں عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم تیریاں میں مرید ہو گئی میں اللہ دے دیتے چو دیو ہاں خدا سمجھ کے منگے تے بے ایمان تے جی اے سمجھے جی آکھے اللہ نے تینوں دیتا ہے سونے سانو بھی دے صدا وسدا روے تیرا دوارا یا صدا وسدا روے تیرا اوکھا بھی ہے پچھلا ویلا ہے منگ لیا پتہ نہیں یار مہربان ہو جائے مل کے ان سارے کہہ لو صدا وسدا روے تیرا دوارا یا صدا وسدا روے تیرا دوارا یا جتے ہوں دے غریباں دا گزارا جتے ہوں دے غریباں دا گزارا یا اور پھر مسلمان میں حدیث بھی عرض کر دینا فرمایا حضور دی حدیث نہ ہوئے تے زبان کٹانا فرمایا اللہ نے مینوں خزانے دیاں چابیاں دے چھڈیاں نے بولو بولو اللہ نے خزانے دیاں فرمایا مینوں اللہ نے خزانے دیاں چابیاں دے چھڈیاں نے کسی نو چیز دیتی جائے تو دو صورتاں نے صاحب نے شاہ صاحب نے مولانا صاحب نے یہ آخر شاہ 1 لاکھ روپیہ لے لاؤ میں پالا دے بچا
صورتاں نے ودیاں تو ایک تو یہ ہے کہ لو شاہ جی جاؤ کھاؤ ایش کرو ٹاٹا کیوں جی بولو تو صحیح میں صرف نام تو نام ہی لیا تھی تو بولو یہ ہے جاؤ ایش کرو تے دوجی صورت کی ہے کہ شاہ جی پڑھو لاکھ روپیہ جیب چ پا لو تے راش پڑا کے لے گواچ نہ جائے ڈگ نہ پائے پھر تے کو ضرورت پی تو لے لیں گے بطور امانت دوجی صورت ہے حضور فرماؤں نے اللہ مینو خزانے دیا چابیاں دے چڑیا نے ساڈا عقیدہ ہے کہ رب نے آخیا سونے آ لے پھڑ چابیاں جنوں چاہے جدوں چاہے جو چاہے عطا کی کر ہے تینوں دتیاں تے جیڑا ساری گل نال اتفاق نہیں کرتا انہوں یہ ثابت کرنا پائے گا کہ رب نے آخیا ہوئے سونے چابیاں سانب کے رکھ ماذ اللہ سما ماذ اللہ نقل کفر کو نہ باجر اے سانب کے رکھ خدا میں کہ تیرے بن میرے آقا تیرے بن میرے آقا شاٹا نہیں ہو گزارا تیرے بن میرے آقا شاٹا نہیں ہو تیرے بن میرے آقا شاٹا نہیں ہو گزارا سہارا تیرے بنا میرے آقا شاٹا نہیں ہو گزارا تیرے بن میرے آقا شاٹا نہیں ہو گزارا گنہگاراں دا آقا بس تو ہی سہارا آقا کندری مدینہ شریف حاضری تھی تو وکیل کی قبرستان کی طرف کھڑے ہو کر دور تاکہ اونچی آواز بھی نہ ہو جائے تو میں اپنے گلے میں ڈال کے پٹا کہہ لے تو حضور کی بات کا میں نے کیا تھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیرے پلڑے جو پہیاں آقا کندری توڑ دی پانی تیرے پلڑے جو پہیاں وچ قبر حشر دے وچ قبر حشر دے کرنا کرم خدا را وچ قبر حشر دے کرنا کرم خدا را تری سہارا گناہگار دیا کا بس تری سہارا ایک میرا اپنا خیال تھا جس کا اظہار میں نہیں کر سکتا تھا ایک جانی ان لکھانی سیاح میں کس دنیا کو لچ گیا ایک جانی کلی لکھانے سے آتے میرے دسو آقا نبی کا مقام
پانی لالے دو تین رمرے نال پڑھو پانی لالے پڑھو میرے نال پانی لالے بلکہ میرے اللہ کا تعظیم بلکہ مجھے نبی دینوں میں لگی امام مولانا شام دل بات کاجر بھینی رحمت اللہ علیہ اللہ رحمتہ دے برکتہ اس پیر دے مزارے پر عنوان میں کرے جنہیں ساڑھے ایمان بچا لے ساڑھے سینے جسم کے مبادی شمع روشن کر دی آپ کو بے وقت کو آپ فرماتے ہیں فریاد امتی جو کرے حال میں سو جاؤں ٹھنڈ ہی پہ جاندی ہے مولا علی دا ذکر کریے ناموں میں میرے حال ویکھو جناب ناموں میں ایک میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کوئی زبان خاموش نہ رہے میں سو جاؤں یا میں سو جاؤں میں سو جاؤں میں سو جاؤں یہاں مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ ہاں کھلے آنکھ صلی ناموں میں ایک ناموں میں ایک ٹھنڈ ہی پہ جاندی ہے مولا علی دا ذکر کریے ناموں میں ایک زیارت ہو گئی ہے ملاقات حبیب سادی عید ملا کوئی محروم نہ رہے ملاقات حبیب ملاقات حبیب شادی عید ہو گئی ساڈا حج اکبری تیری دید اے ساڈا حج اکبری تیری اے
ساڈا حج اکبری تیری تیرا اچا نام نال نہیں پریچھاواں تیرا اچا نام نال نہیں پریچھاواں تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تیریاں تک کے اداواں وما ارسلناک الا رحمت للعالمین تیریاں تیریاں اداواں تک کے تیریاں اداواں تیریاں تک کے اداواں میں اے تیریاں والضحیٰ واللیل اذا سجا تیریاں اے تیریاں تک کے میں ماذا غل بسر تیریاں میرے نبی عظمت قرآن کی بیان کردہ پیا تیریاں تک کے اداواں عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم تیریاں میں مرید ہو گئی میں گونج پیدا مل کے جدو باغ وچ خزانے وال کھولے جدو کھولے پنچھی اٹھ گئے مار ڈاریاں محمد پھوٹیا جھوٹا جگ سارا کملی والے دے سچیاں نا مراد سمجھے جدوں کفن دیاں تنیاں وج گئیاں سارے آکھیاں لے جاؤ پراواں چھڑ جانا ہے بھیڑاں چھڑ جانا ہے بیوی تو چھڑ جانا ہے پتراں تیاں سارے آکھنا ہے جلدی کرو جدوں سارے چھڑ جانا ہے صدقے مدینے دے تاج کچھ تے عقل کولو کم لے ہمیں بے وقوع جماعتاں دے بت نہ پوجو من لو میرے نبی دی عظمت نو رب العزت دی قسم بیڑا او دا پار ہونا جڑا مدینے والے دا غلام بن کے جدو باغ وچ خزانے وال کھولے جدو باغ وچ خزانے وال کھولے خزانے پنچھی اٹھ گئے مار اڈارا محمد پھوٹیا جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں ایویں تا جماعتاں دے بت نہ پوج میرے نبی نو من لے رب العزت دی قسم بیڑے او دے پار ہون گے
ایک واقعہ امام یوسف نبھانی دا میں پیش کر جانا. امام یوسف نبھانی اپنی شورا آفاق تصنیف ساتھ دارین میں نقل کرتے ہیں. ایک مائی سی وڈیری جی تیو دا ماما اس دم دا کی تو اس دم دا کی تو مان کرے دم آیا آیا اس دم دا کی تو مان کرے دم آیا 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 ایم میری کرنا ہے کانو کفر دی بیڑی چڑھنا ہے ایم میری کرنا ہے کانو کفر دی بیڑی چڑھنا ہے اوہ خورے کفن بھی تیروں سرنا ہے خورے کفن بھی تیروں سرنا ہے کسے پایا پایا نہ پایا اوہ خورے کفن بھی تیروں سرنا ہے کسے پایا پایا نہ پایا پھر تینوں موڑیاں تے چک لے جام تینوں موڑیاں تے چک لے جامن گے کسے کوئے وچ سٹ کے توجہ نال سن اس دم دا کی تو مان کرے دم آیا آیا نہ آیا تینوں ایویں میری کرنا ہے کانو کفر دی بیڑی چڑھنا ہے اوہ خورے کفن بھی تینوں سرنا ہے کسے پایا پایا نہ پایا تے تینوں موڑیاں تے چک لے جامن گے تینوں موڑیاں تے چک لے جامن گے کسے ٹوئے وچ سٹ کے آون گے اوہ کار آ کے تینوں کل جامن گے کر آ کے تینوں کل جامن گے یاد آیا آیا نہ آیا آکے آکے نیکی نہیں رے رحمت دامی برسا مولا رے رحمت دامی کھیتی ہرس امید دی تری کر دے ول سک گئی ہرس امید والی می رحمتاں داؤ پاکے ہری کر دے ول سک گئی ہرس امید والی مل کے طرح کہہ لو میں بھی ذوق اللہ ول سک گئی ہرس امید می رحمتاں دو پاکے ہری کر دے نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم امتی یار دو سمجھ کے بری
لوگ نظرہ کہہ دے ول سک گئی ہرس امید امید ول سک گئی ہرس امید والی می رحمتاں دو پاکے ہری کر دے نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم امتی تینو چم چم سینے دے نال لاواں صدقڑے جاواں بولو نی مٹی مدینے دیے کرنیاں نے وہ گجرات ہویا کہ بوٹا انہیں بڑے مزے دی گل کر دی انہیں کہ جیڑے کہندے سی مرانگے نال تیرے جیڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہی بازیاں ہاریاں جیڑے دس دے تنوت میرا اج انہی باریاں ماریاں تے جدو باغ وچ خزانے وال کھولے آخری ویلا جو بندے تے ہوندا ہے مل کے ذرا کہہ لو جدو باغ وچ خزانے جدو باغ وچ خزانے خزانے جدو باغ وچ خزانے وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاری محمد بھوٹیا جھوٹائی جگ سارا کملی والے دے سچیاں یاریاں گونج پیدا مل کے جدو باغ وچ خزانے وال کھولے جدو کھولے پنچھی اڑ گئے مار ڈاریاں محمد بھوٹیا جگ سارا لے وہ اکھاں جدوں مٹیاں وہ اکھاں جدوں مٹیاں زمانہ مینوں رووے گا اکھاں جدوں مٹیاں زمانہ مینوں رووے گا اپنا تے اپنا بگانا میروں روے گا اوے اکھاں جدوں میٹی اکھاں جدوں میٹیاں
زمانہ میں نو روے گا اپنا تے اپنا بگانا مینو روے گا اکھاں جدوں مٹی جدوں نہ میں دسیا میں خارا نو میں خانے جدوں نہ میں دسیا میں خارا نو میں خانے وچ جدوں نہ میں دسیا میں خارا نو میں خانے وچ اوے جام ٹوٹ جان گے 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 اے میں خانہ مینو روے گا کئی لک لک رون گے کوئی لک لک رون گے تے بک بک رون گے کلیاں دا انجانا تے اوے کلیاں دا انجانا تے سیانا مینو روے گا اوے باپ مرے سر ننگا ہوندا باپ مرے سر ننگا ہوندا تے ماں مرے گھر ویلا اوے ٹر جاندے آپ مرے سر ننگا ہوندا باپ مرے سر ننگا ہوندا تے ماں مرے گھر ویلا اوے ٹر جاندے جدوں ویر محمد تے اجڑ جدوں ویر محمد ٹر جاندے جدوں ویر محمد وہ ٹر جاندے جدوں ویر محمد تے اجڑ جاندا اے میلا ٹر جاندے جدوں ویر محمد ٹر جاندے جدوں ویر محمد تے اجڑ جاندا جے میں ٹر جاندے جدوں ویر محمد وہ اجڑ جاندا جے میلا آکے ہارے ہجر دے اتھرو تے دے گیا یار سوگاتا مڑ نہیں آیا دل دا جانی کئی پیت گئیاں پر ساتا تے تر گیا مینو کلیاں چھڈ کے کہ ٹنگ گیا وچ ماٹی دیر پرانی مانگو تے ٹنگ گیا وچ تو بیلی تے سب جگ بیلی
من بیلی بیلی سجنا باد محمد بخشا